اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیا ورفعناہ مکانا علیا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. یہ پیام دے گئی ہے مجھے بعد صبح گاہی. حضرت ڈاکٹر محمد اقبال قادری علیہ رحمہ فرماتے یہ پیام دے گئی ہے مجھے بعد صبح گاہی کہ خودی کے عارفوں کا ہے مقام بادشاہی. تیری زندگی اسی سے تیری آبرو اسی سے کہ بندے تو خود نو پہچان. تیری زندگی اسی سے تیری آبرو اسی سے جو رہی خودی تو شاہی نہ رہی تو روح سے آئی. میرے حلقہ سخن میں ابھی زیر تربیت ہیں میرے حلقہ سخن میں ابھی زیر تربیت ہیں وہ گدا کے جانتے ہیں راہ رسم کج کلاہی. اقبال کہندے نے میرے کو سبق پڑھن والے جڑے خادم نے نا اجے نہ پورا پڑھیا نہیں تے ہن تو ہی وہ جان دے نے کہ بادشاہی کرن دے طریقے کی. میرے حلقہ سخن میں ابھی زیر تربیت ہیں وہ گدا کے جانتے ہیں راہ رسم کج کلاہی. تو عرب ہو یا عجم ہو تو عرب ہو یا عجم ہو تیرا لا الہ الا پورے قرآن و حدیث دا نچوڑ اس ایک شعر وچ علامہ اقبال نے پیش کر دیتا. تو عرب ہو یا عجم ہو تیرا لا الہ الا لغتے غریب جب تلک تیرا دل نہ دے گواہی. فرماندے نے تو پاویں عربی ہوئے پاویں اجمی تیرا لا الہ الا اللہ پڑھنا فضول ہے جدو تک تیرا دل گواہی نہ دے. زبان پہ ہی گواہیاں دے جو تک دل گواہی نہ دے گا. لغت غریب یہ صرف لفظ نے معنی کوئی نہیں. تو عرب ہو یا عجم ہو تیرا لا الہ الا تو عرب ہو یا
اجم ہو تیرا لا الہ الا لغتے غریب جب تلک تیرا دل نہ دے گواہی یہ پیام دے گئی ہے مجھے بعد صبح گاہی کہ خود ہی کے عارفوں کا ہے مقام بادشاہی۔ اللہ تعالی جل مجدہ الکریم دے کرم و فضل نال ذکر انبیاء و مرسلین تیسرا خطبہ جمعۃ المبارک جو الفاظ قرآنیہ پڑھے، رب العالمین نے فرمایا وذکر فی الکتاب ادریس، حضرت ادریس علیہ السلام دا ذکر کرو، انہ کان صدیقا نبیا، وہ سچے نبی نے، ورفعناہ مکانا علیا، اساں حضرت ادریس نو بلند مقام کی طرف اٹھایا۔ رب العالمین دا دستور ہے، جس طرح نیکاں دی صحبت وچ برکت ہے اس طرح نیکاں دے ذکر وچ برکت ہے۔ انہیں دلاں دی تخلیق جو فرمائی ہے نا، اس نہج، اس نقطے اور اس طور تے فرمائی ہے کہ حق، حقیقت اور اہل حقیقت دا ذکر دلاں وچ حق دی محبت پیدا کر دے۔ یہو وجہ ہے کہ انبیاء کرام دی تبلیغ دے خصوصاً آج ذکر تفصیل نہ نوح علیہ السلام دا ہونا ہے، انہاں دی زندگی دی تبلیغ دے 3 انداز نے، ایک عملی زندگی دا، ایک قولی زندگی دا، اور طوفان نوح تو بعد ایک ریاضت والی زندگی دا۔ عملی زندگی دا مطلب ہے کہ پہلے 40 سالاں آپ نے منہ تبلیغ نہیں فرمائی، آپ دے عمل نو ویخ ویخ کے کچھ لوگ راہ حق تے آ گئے، صرف آپ دے انداز ویخ کے۔ یہ او سچیاں ہستیاں نے کہ جنہ دی زبان دی تاثیر ایک پاسے، جنہ دی صورت اور سیرت خود ایک اعلیٰ ترین تبلیغ دا ذریعہ ہے۔ حضرت ادریس علیہ نبینا علیہ السلام چونکہ اپنے دور میں سب تو بڑے عبادت گزار سن، فرشتیاں نے رب العالمین دی بارگاہ چرز کیتا، خدا اس ویلے روئے زمین تے جن انسان اور جن نے انہاں ساریاں وچوں کیڑا بندہ ہے جدیاں زیادہ نیکیاں تیری بارگاہ چاہندیاں نے؟ یہ حدیث پاک تے تسی سن چکے ہو نا گزشتہ کسے موقع تے کہ 2 دروازے رب العالمین نے رکھے نے آسمان تے بندے واسطے، ایک وہ دروازہ جدے وچوں بندے واسطے رزق اتردا ہے، ایک وہ دروازہ جدے وچوں بندے دے اعمال اوپر جاندے۔ بظاہر رزق زمین چوں ملدا اگدا نظر آوندا ہے، لیکن قرآن فرماندا ہے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ، اللہ فرماندا ہے تہاڈا رزق بھی آسمان وچ ہے، جنت بھی آسمان تے۔ بازار اگدا زمین تو نظر آوندا ہے، لیکن قرآن دا فیصلہ ہے کہ رزق تہاڈا آسمان تو اتردا ہے۔ آکھو سبحان اللہ، رزق آسمان تو اتردا ہے۔ ایک وہ دروازہ جدے وچ رزق اتردا ہے بندے دا، ایک وہ دروازہ جدے وچ بندے دیاں نیکیاں اوپر جاندیاں نے، کیونکہ اوپر جڑے اعمال جاندے نے نا وہ صرف نیکیاں نے، برائیاں تے اوپر پر پرواز نہیں کر سکتی۔ تو حضور فرماندے نے کہ جو بندہ مومن فوت ہو جاندہ ہے دونوں دروازے روندے نے، خدایا وہ بندہ کتھے گیا ہے جدے واسطے ساڈے چوں رزق نیچے اتردا سی، نیکیاں والا دروازہ کہندا میرے وچ وہ دے اعمال صالح اوپر جاندے سن۔ فرشتیاں نے عرض کیتا رب العالمین تیری زمین اتے سب انساناں تو نیک انسان کیڑا ہے کہ سارے جنات انساناں دیاں نیکیاں ایک طرف، اس کلے دیاں ایک طرف، کون ہے؟ فرمایا ادریس علیہ السلام نے۔
عرض کیتا خدایا پھر اجازت دے اسی زیارت کرنا چاہنے ہیں. پتہ چلیا مڈ قدیم تو نیک بندیاں دی زیارت کرنا ان نیکاں تے پاکاں تے فرشتیاں دا طریقہ. اللہ کریم اجازت دے، رب نے اجازت دیتی، فرشتے جاؤ زیارت کرو. پہلے ہم سے فرشتیاں نو اجازت ملی، پھر خاص نو حضرت ملک الموت بھی زیارت کرنا ہے. حضرت ادریس علیہ السلام ملک الموت نو فرماندے بے تکلفی کہ جناب جب روح قبض کر دے ہو ادو کی بندے تے بیتدا ہے میں ویکھنا چاہنا. عرض کیتا جی تہاڈا جے وقت نہیں آیا فرمایا نہ صحیح واپس کر دیو جی، روح کڈ کے پھر واپس پا دیو، میں ویکھنا چاہنا روح نکلن دا منظر کی ہے. ملک الموت نے عرض کیتا خدایا تیرا پیارا نبی جدی بندگی دی تہم افلاک تے مچھی ہوئی وہ مینوں حکم دیندا کہ میری روح قبض کر تے پھر واپس کر. فرمایا ملک الموت جویں میرا نبی کہندا وہ بھی کرو. حضرت ملک الموت نے روح قبض کر لی ادریس علیہ السلام، پھر واپس کر دی. آپ اٹھ کے بیٹھ گئے. ملک الموت جناب ہوں ہو حکم فرمایا تیرا ڈیرا کتنے وے جی؟ چوتھے سمان تے. فرمایا میرا ڈیرا تو ویکھیے نا اپنا بھی بخا. اب لے گئے نال. فرمایا اتوں تک لین دیا تو جنت کا دروازہ بھی بخا دے. خدایا تیرا نبی حکم فرماندا ہے. فرمایا من جی میں کہندا میرا نبی. دروازے کول پہنچ گئے. فرمایا ملک موت بوا کھلوا نا. رب کریم دی بارگاہ وچ عرض کیتا. رب کریم فرمایا حضرت اسرائیل جویں میرے پیارے کہندے نے کرو. دروازہ کھول دیتا. سیر کیتی جنت دی. سیر خوب سیر کر کے درخت کے نیچے بیٹھ گئے. آپ نے عرض کیتا جناب اٹھو. فرمایا کتنے؟ دنیا تے جان لی. فرمایا اسی کوئی نہیں جان. اتنے آ کے کون نکلے؟ ملک الموت نے ایک اور فرشتے نے بلایا کہ جناب میں انہاں دی من بن کے اس طرح کردا رہا تے ہن آ کے جم کے بیٹھ گئے، تسی سمجھاؤ انہاں. وہ فرشتہ کہندا حضرت ادریس علیہ السلام نو جناب جنت وچ وسن واسطے 5 شرطاں نے. کنیاں 5 شرطاں نے. پہلی یہ کہ موت واقعہ ہوگی، دوسری کہ موت تو بعد پھر بندہ زندہ ہو، تیسری بندہ پل صراط تو گزرے، پل صراط تو گزرے، چوتھی دوزخ دا منظر ویکھے، تے پنجویں رب دی طرف انہوں اجازت ملے جنت وڑن دی. آپ فرما دے میں 5 ہی پوریاں کر چکے ہوں. میری روح بھی قبض ہو چکی، قبض ہو کے دوبارہ زندگی مل چکی، پل صراط تو لنگ کے آیا، دوزخ دا منظر ویکھ کے آیا، کہ رب دی اجازت نال آیا اس طرح کوئی نہیں آیا. اللہ فرماندا ہے ورفعناہ مکانا علیا، اساں حضرت ادریس علیہ السلام نو بلند مقام تے اٹھا لیا. تو اس طرح انبیاء کرام وچوں 2 نبی آسماناں تے، حضرت عیسیٰ علیہ السلام، حضرت ادریس علیہ السلام. عیسیٰ علیہ السلام دی واپسی ہوئے گی، بقیہ زندگی گزار کے وصال فرما کے مدینہ شریف گنبد خضرا دے نیچے دفن ہو گئے. جبکہ ادریس علیہ السلام وہ ذائقہ چکھ چکے نے اور اب اللہ کریم دی اجازت نال جنت وچ ٹھہر چکے نے. ذکر نبیاں دا اے ریت نورانی جی، ذکر نبیاں دا اے ریت نورانی سالے عمل تے سنت پاک ربانی. بھئی ذکر نبیاں دا اے ریت نورانی، ذکر نبیاں دا اے ریت نورانی، سالے عمل تے سنت پاک ربانی. جو الفت دل وچ رکھ دے نیک انسان دی
ملدی اس وسیلے چمک ایمان دی یہ ایویں نہیں چمک ملدی جو الفت دل وچ رکھ دے نیک انسان دی ملدی اس وسیلے چمک ایمان دی پلے بن پیغام اے پیغام قرآنی پلے بن پیغام اے پیغام قرآنی ذکر نبیاں دا اے ریت ایمانی حضرت نوح علیہ السلام زمین کی طرف پہلے رسول نبی اور رسول وچ کچھ فرق ہے ہر رسول نبی ضرور ہے لیکن ہر نبی رسول نہیں انبیاء کرام لاکھ تو بھی زیادہ ہوئے جبکہ رسول صرف 313 ہوئے رسول انہوں کہندے نے جنہوں رب العالمین ایک شریعت دے کے دستور زندگی دے کے اور از سر نو خلق خدا دی ترتیب و ترکیب اور تطہیر دا ساز و سامان دے کے بھیجے نوح علیہ السلام تو پہلے جو انبیاء کرام تشریف لے آئے آدم علیہ السلام شیث علیہ السلام ادریس علیہ السلام اللہ کریم دا پیغام انہوں نے بھی دیتا ہے لیکن جدوں خرابیاں پیدا ہوئیں مجموعی طور تے وہ حضرت نوح علیہ السلام کا زمانہ جدوں بت پرستی شروع ہوئی اس دور دے جڑے نیک بندے سن ابلیس نے دلاں چ پیدا کیتا کہ انہاں بندیاں دیاں تصویراں بنا کے مجسمے بنا کے برکت لئی رکھو لوکاں نے مجسمے بنا کے برکت لئی رکھے وہ مجسمے تصویراں بنان والے مر گئے اگلی نسل آئی شیطان نے ذہن وچ پیدا کیتا اے تواڈے پیو دادے انہاں نوں پوجا کردے سن انہاں دی عبادت واسطے بنائے نے یہ نیک لوکاں دے مجسمے نے انہاں دی عبادت کرو تاکہ اللہ خوش ہوئے انہاں پھر عبادت شروع کر دیتی جدو ماحول خراب ہویا بت پرستی کی طرف آیا تو رب العالمین نے حضرت نوح علیہ السلام نے مبعوث فرمایا اللہ فرماتا ہے لقد ارسلنا نوحا الى قومه فقال یا قوم اعبدوا اللہ ما لکم الہ من غیرہ انی اخاف علیکم عذاب یوم عظیم فرمایا میری قوم اللہ دی عبادت کرو کتنی سونی نبیاں دی تعلیم ہے عبادت دا لفظی معنی ہے تذلل تذلل بندہ اپنے آپ نو اللہ دی بارگاہ چ حقیر بنا کے پیش کرے تذلل لفظ ذلیل بھی یہ چوئے یہ مانا بے سر و سامان بندہ اپنے آپ اللہ دی بارگاہ مسکین فقیر غریب عاجز بنا کے پیش کرے یہ بھی عبادت اور جنہ بہتا اپنے آپ عاجز بنا لے گا اونی عبادت بہت کرو گے عبادت کرو اللہ دی وہ تو سوا معبود کو نہیں میری قوم میں بڑے دن دے عذاب تو تواڈے بارے تے خوف کرنا اس عذاب دا شکار نہ ہو جانا قال المالا الذین من قومہ انا لنراک فی ضلال مبین نوح علیہ السلام اول رسول زمین کی طرف آدم علیہ السلام دے بیٹے دے بیٹے دے بیٹے دے بیٹے دے بیٹے آپ فرماتے ہیں میری قوم اللہ دی بندگی کرو تو دیکھو قوم کی کہنے لگی استغفر اللہ قوم کہنے لگی اسی تینوں ویکھنے تو گمراہ ہو گئے
آئیے دنیا دا نتیجہ اس بدبخت زمانے کو لو بچ کے رہی فقیراں ہیرے دا مل کوڈی پاندے کوڈی دا مل ہیرا جھوٹے آپ جہانو جھوٹا سچیاں تائیں کہندے خود سارے زمانے تو جھوٹے حرکت کی گئی سچیاں نو جھوٹا کہندے جھوٹے آپ جہانو جھوٹا سچیاں تائیں کہندے کہر خدا تھی مول نہ ڈل دے بے دینی وچ رہندے قوم کہندی ہے نو تو گمراہ ہو گئے تے دیکھو آپ دا کلام قال یا قومی فمیں میری قوم دیکھو قوم دی حرکت تے آپ دا کلام پھر بھی کہتے ہیں میری قوم جڑے جاہل نبی نو گمراہ آکھن ایڈے جاہل تے بے دین تے نوح علیہ السلام دی عظمت یا قومی ہے میری قوم لیس بی دلالۃ میں گمراہ نہیں قرآن پڑھ رہے ہیں قرآن پاک سن کے بھی سبحان اللہ نہیں آخنا تو کتنا آخو گے پھر اے میری قوم میں گمراہ نہیں تو پھر کی ہو وَلَٰكِنِّي رَسُولٌ مِّن رَّبِّ الْعَالَمِينَ میں رب العالمین کی طرف رسول بن کے آیا ابلغکم رسالات ربی وانصح لکم وعالم من اللہ ما لا تعلمون اے میری قوم میں گمراہ نہیں نہیں میں رسول ہوں رب دا وانصح لکم تہاڈی خیر خائی کرنا ہے آکھو سبحان اللہ تہاڈی خیر خائی چاہنا تہاڈا بھلا چاہنا تہاڈا کس بنا دے وعالم من اللہ ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جانتے جو جاننا تانوں دسنا ہے تہاڈا بھلا چاہنا اواجبتم ان جاکم ذکر من ربکم علی رجل منکم لینذرکم ولتتقوا ولعلکم ترحمون دیکھو ناصحانہ انداز فرمایا تسی بڑا حیران ہو اس گل تے کہ اللہ دا ذکر آیا اترے ہے تواڈے وچوں ایک بندے دے اوتے بڑا حیران ہو اس گل تے اس گل تے تسی بڑا حیران ہو تے رب دا اے بندہ تانوں ڈران آیا ہے ولے تتقو او دے پیغام اس وقت پہنچان آیا کہ سن کے تسی صاف پرہیزگار بن جاؤ ولعلکم ترحمون تاکہ تواڈے تے رحم کیتا جائے ایڈی صاف سونی سچی ستھری ناصحانہ مخلصانہ مشفقانہ تبلیغ تو بعد فکذبوہ قوم نے آخیا نہیں تو جھوٹ ہے استغفر جھوٹ بولنا پیا اکو استغفر اللہ فرماندا فانجیناہ والذین معہ فی الفلک اساں نوح تے نوح دے منن والیاں نو کشتی دے ذریعے نجات دتی وَأَغْرَقْنَا الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا إِنَّهُمْ كَانُوا قَوْمًا عَمِينَ فرماندا ہے اساں نوح علیہ السلام اور آپ دے منن والیاں نو نجات دتی تے جنہاں ساڈیاں آیاتاں نو جھٹلایا اساں انہاں نو غرق کر دتا ایتاں نو چٹلایا کیڑیاں ایتاں جو نوح علیہ السلام بات کردے سن نبی دی ہر بات اللہ دی آیت حضور فرماندے نے بلغوا عنی ولو آیا
حضور فرماتے ہیں میرے کو سنو تے اگے پہنچاؤ پاویں ایک ایت ہوے. اس ایت تو مراد صرف قرآن دی ایتاں نہیں، اس تو مراد حضور دا ہر فرمان. میرے کو سنو تے اگے پہنچاؤ پاویں ایک ایت ہوے. کڈے خوش نصیب نے جڑے سن کے اگے پہنچاندے، کنے بدبخت نے جڑے مخالفت کردے. ازل تو اللہ کریم نے دستور بنایا ہے سعادت اور بدبختی دا. اسی واسطے خلیفہ بنایا سی آدم نو کہ آدم نسل در نسل تیری اولاد نو اسی خلافت عطا فرماواں گے، میرے نائب بن کے گمراہ بندیاں جو کھلو کے میرے پیغام پہنچان گے. جڑے دامن تھام لن گے اسی انہاں نو بھی اس طرح محترم سمجھاں گے جویں اسی اپنے پیاریاں نو سمجھنے. گناہ جن مرضی ہون اسی رحمت دا پانی پھیر دیاں گے. جڑا ساڈے پیاریاں دے پیچھے آ جائے گا، انعام یافتہ لوکاں پیچھے آ جائے گا، اس تے کرم نوازیاں دے دروازے کھول دے. اتنے مختصر تساں آیت سنی سورہ ہود اندر پوری تفصیل نال رب العالمین نے آدم ثانی عبد شکور، کیونکہ حضور فرماتے ہیں جدو قیامت کا دن ہوئے گا خلق خدا حشر دیاں گرمیاں چ تپے سڑ دی. کنے دیر تو گرمی شروع ہوئی اجے جان دا نا نہیں لین لے تے جدوں سوا نیرے تے سورج ہونا ہے، کسے دے جسم تے کپڑے نہیں ہونے. میدان حشر وچ برہنہ بدن لوگ ہون گے. سیدہ عائشہ صدیقہ گل سنی تے کندھاں نوں ہاتھ لائے، حضور توبہ یا نبی اللہ توبہ استغفر اللہ. حضور عورتاں مرد بغیر لباس تو ایک دوسرے کے سامنے. فرمایا عائشہ ہاں انج ہی ہوئے گا. حضور بے قدرت انتظام کیوں؟ فرمایا ہول نہ کی انج ہوے گی، بندیاں دے دل تے غم نے چھائے ہون گے، کسے بندے نوں پتہ ہی نہیں ہونا میں کون ہاں تے میرے سامنے کون ہے. یہ پتہ ہی نہیں ہونا کسے. جان تے بنی ہوئے تے شہوتاں کنوں سجدیاں نے، مرد عورت دی عشق بازیاں کنوں سجدیاں نے. ایسا وقت ہے لباس کسے دے جسم تے نہیں، پیاری جتی کسے دے نہیں، موزے کسے نے نہیں پہنے، زمین سڑ کے تانبا بن گئی. سورج سوا نے دیتے، نہ دیوار دا سایہ، نہ درخت دا سایہ، نہ کسے کند دا سایہ، نہ سائبان دا سایہ، نہ کسی تمبو دا سایہ، نہ کسی پہاڑ دا سایہ. اکو سایہ ہوئے گا رب العالمین دے عرش دا سایہ. تے پھر اللہ دے فضل نال مصطفیٰ دی چادر رحمت دا سایہ. اعلی حضرت امام احمد رضا خان اس منظر نو بیان کردے نے، جلتی تھی زمین کیسی تھی دھوپ کڑی کیسی. اج دوپہر دے ویلے لوہے دا برتن کوئی رکھو نا، پرات لوہے دی یا تانبے دی تپے، لوہے دا برتن تپے رکھو، تانبے دا برتن رکھو، جدو خوب تپ جائے پھر ننگا پیر اس برتن تے رکھو، پھر ویکھو کی بن جائے. جلتی تھی زمین کیسی تھی دھوپ کڑی کیسی، لو وہ کدے بے سایہ اب سایہ کو نہ آیا. امام احمد رضا خان فرماندے نے حشر دے میدان چ سڑدے لوکاں نوں او ویکھو، او ہستی ویکھو جنہاں دے اپنے قد دا سایہ نہیں پر اج سڑدیاں نوں چھاں عطا فرمان آئے نے. لو کدے بے سایہ اب سایہ کو نہ آ. یہ کون نے؟ یہ طیبہ دے والی نے، مدینے والے. کیوں؟ طیبہ کے سوا سب باغ پامال فنا ہوں گے، دیکھو گے چمن والو جب دور خزاں آیا. اللہ اکبر. رب العالمین فرماندے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اساں نوح علیہ السلام نو بھیجیا انہاں دی قوم دی طرف، تے آپ نے آ کے اعلان کیتا انی لکم نذیر مبین.
اج بھی قرآن پاک سن کے خوش ہو کے سبحان اللہ آکھو گے نا کہ اللہ انج ہی راضی ہوے گا جی میں قرآن پاک کے نزول دے ویلے حضور سن کے سبحان اللہ کہندے سن پڑھ کے کہندے اللہ کریم فرماندے ہیں نوح علیہ السلام نو بھیجیا قوم دی طرف آپ نے اعلان کیتا قوم جو کھلو کے کہ میں واضح ڈر سنانے والا ہوں او خطرے ہون تو پہلو ڈر جاؤ باز آ جاؤ سنبھل جاؤ قوم کہنے لگی کی کریے اللہ تعبدو الا اللہ ہم اللہ تو سوا کسی دی عبادت نہ کرو انی اخاف علیکم عذاب یوم علیم ایک بڑا دردناک دن آ رہے اس دن دے عذاب تو میں تنو تنبیہ کرنا وا فقال الملأ الذین کفروا من قومہ آپ دی قوم دے کافر سرداراں نے آکھیا ما نرا کہا الا بشر مثلنا تو ساڈے ورگا ایک بندہ ہے تینوں اسی اپنے ورگا بشر سمجھنے ہاں وما نرا کا اتباک الا الذین هم راذلنا بادی الراہ تو ساڈے ورگا بندہ سانو متا دینا پھرنے اسی ویکھنے ہیں کمی کمین قسم دے لوکی تیرا کلمہ پڑھ دے نے غریب غربے کمی کمین قسم دے لوگ تیرے کول بیٹھے نے ساڈے ورگا بندہ ہو کے گلاں کرنا پھرنا ساڈے نال کمی کمین تیرے کول بیندے نے آ کے ویخ ایسے بندے بیندے نے سرسری سوچ والے جڑے پڑھے لکھے نہیں جڑے دولت والے نہیں سمجھدار نہیں وما نرا لکم علینا من فضل ساڈے تے تیری فضیلت کوئی نہیں بل نظنکم کاذبین قوم کہن لگی نوح علیہ السلام نو قوم کہن لگی کافر قوم کہن لگے تم ہی جھوٹا تیرے ساتھی بھی جھوٹے استغفر اللہ تین اعتراض نہ کیتے ایک تے کہ ساڈے ورگا بندہ دوسرا جنہوں منن والے کمی کمین جنہوں اسی منہ نہیں لاندے ساڈے کمی کمین اونا تیرا کلمہ پڑھے تیسرا تیری ساڈے تے فضیلت کوئی نہیں عام بندے ہیں ساڈی طرح تو جو فرمائیو ہن آپ جواب دین لگے نے قالا یا قومی اے میری قوم وہ کہہ رہے نے جھوٹا نالے کہہ رہے نے گمراہ کیا فرماندے نے میری قوم ارائی تم کی خیال ہے تہاڈا ان کنتو علی بینۃ من ربی جے میں رب دی طرفوں دلیلاں لے کے آیا ہویا واتانی رحمت من عنده کہ جے رب نے مینوں اپنے ولو رحمت دے کے بھیجیا ہوئے فامیت علیکم او رحمت تہاڈیاں اکھاں تو رب نے لکا دتی ہوئے او ہدایت تہاڈیاں اکھاں تو لکا دتی ہوئے انلزمکموہا وانتم لہا کارہون او بدبختو جڑی رحمت رب نے مینوں دے کے بھیجے ہے جڑی عظمت مینوں دے کے بھیجے ہے جو تواڈیاں اکھاں انیاں ہو گئیاں نے نہیں ویکھ سکدیاں تے میں او رحمت دھکے نال تے تواڈے گل نہیں پا سکدا میں او رحمت دھکے نال تے تواڈی جھولی نہیں پا سکدا میں اللہ کی رضا تے بخشش تے بلندیاں والی سعادت وہ میں دھکے نال تے تواڈے سینے نہیں لا سکدا نا تسی آپ نہیں قبول کردے پے ویا قومی لا اسالکم علیہ مالا میں کو تواڈے کولوں مال کٹھا کرنے واسطے ہیلا نہیں رچایا میں تے سمجھو شاید کوئی نواں دعویٰ نویں چیز دا ہو کو مال کٹھا کرنا ہے میں مال کٹھا کرنے واسطے نبوت دا دعویٰ نہیں کیتا ان اجری الا علی اللہ میرا اجر و ثواب تے میرے رب دے ذمہ کرم تے وے رہے غریب بندے اے جڑا مینوں کہہ رہے ہو جڑے غریب غربے کمی کمین نے ادھر کول بیندے نے تے سن لو ومانا بطارد الذین آمنوا انہم ملاقو ربہم ولکنی اراکم قوما تجہلون فرمایا تسی میری نہیں منجے تے نہ منو اے جنہاں نو کمی کمین تے غریب غربے کہہ رہے ہو نا انہاں نو میں اپنے کولوں نہیں جے اٹھانا انہاں نو اپنے کولوں او حضرت ابو سفیان کو پوچھا سی نا ہرکل روم نے اشراف الناس اتبعوہ امد وفاہم اے مکے دے تاجر جس نبی نے نبوت کا دعویٰ کیتا ہے میرے وال خط بھیجے ہے تو دسیا تو دا قریبی خاندانی رشتہ دار ہے یہ دس اس نبی نو منن والے بہت غریب نے کہ امیر لوگ
کالا بل دعافا غریباں نے منے کہتا ہم اتباع الرسل انہیں کیا نویں گل نہیں ہو مڈ قدیم تو ہمیشہ پہلو غریباں نوں سعادت ملدی ہے نبیاں دا دامن تھام لیان ہن تسی مینوں دسو جیڑی غربت نبیاں دے دامن چ جگہ لے دے او چنگی ہے کہ جیڑی دولت نبیاں دا باغی بنا دے او چنگی ہے غربت کروڑاں درجے چنگی نہیں قرآن دسدا غریب کمی کمین نوح علیہ السلام کو لا کے بہ کے گلاں سن دے جاؤ ویکھ لو اج بھی جڑے ارباں خرباں پتی نے کتھے نکلدے نے اپنے کارخانیاں چوں کتھے جمعیاں واسطے دھوپاں سڑدے نے کتھے اے سی والیاں گڈیاں چوں باہر نکل کے تے کتھے انہاں ٹوٹے پھوٹے رستیاں نوں گزر کے کتھے انہاں صفاں تے بیٹھ کے کسے درویش دی گل سنتے نے ادو بھی بدبخت سن اج بھی دولت والے بدبخت نے غریباں نوں ادو بھی اگے ود کے سعادت مل گئی اج بھی غریباں نوں توفیق نصیب ہے اے پینڈا کر کے تو پنج سڑ کے صبر کر کے اللہ رسول دی گلاں کے سن دے فرما دینے مانا بے و مانا بے تارے دل دینا منو ان غریباں نوں میں نہیں جے اٹھانا ان غریباں نوں میں نہیں اٹھانا ان ملاقات ربہم انہاں اپنے رب نال ملاقات کرنی ہے کی مطلب انہاں نوں اج غریب سمجھدے ہو کل رب العالمین اپنے دیدار دی سعادت عطا فرمائے گا انہاں نوں کی مطلب جنہ میری زیارت تے میرے دیدار دی سعادت پائی ہے کل اللہ دا دیدار بھی انہاں نوں نصیب ہونا ہے وایا قومی من ینصرنی من اللہ اے میری قوم ایک گل تے دسو مینوں کون بچائے گا اللہ کولوں ان ترتہم جے اج میں انہاں نوں دھکا دے دیاں جے انہاں غریباں نوں اٹھا دیاں جنہ اگے ود کے میرا کلمہ پڑھیا میرا دامن تھامے جے اج انہاں نوں دھکا دے کے اٹھا دیاں کل اللہ کو میں کون بچائے گا اتنے کوئی دولت دیکھی جاتی ہے کہ بڑا چودھری ہے یہ تو رحم کیتا جائے نہیں اتنے تو دلوں میں ویکھیا جاتا جی دل میں ایمان آ گئے افلا تذکرون اگلی گل سنو ولا اقول لكم عندي خزائن اللہ میں کدو کہنا میرے کو خزانے نے انہوں نے سوالوں کا جواب دیتا جا رہے کی مطلب انہوں نے کیا تو ساڈے ورگا ایک بندہ ہے کیسا ویکھیا تیرے کو مالی فضیلت بھی نہیں فوقیت نہیں فرمایا میں کدو کہنا میرے کو خزانے نے ایسا کئی مطلب جاہل لوگ کے لہذا دیکھو نبی کو اختیار کو نہیں خزانے کو نہیں انہوں نے ٹھوکر کے خزانے مطلب ایسی کہ کل یہ ہے جڑے اج ملوانے اعتراض کرتے پھرتے ہیں نبی کو اختیار نہیں غائب نہیں کل یہ ہو جائے کہ ملوانے کہنا سی نبی نے خزانے کا لفظ دے کے کلمہ پڑھایا فرمایا پیارے پہلو کہہ دیا میں کدو کہنا میرے کو خزانے جنہیں خزانے کا لفظ دے کے کلمہ پڑھنا دفاع ہو جائے نہ ایسا میں کدو کہنا میرے کو خزانے جواب ہو گیا سوال کا اگلا جواب ولا عالم الغیبہ میں کدوں کہنا کہ میں غیب جاننا کی مطلب اور تسی جنہاں نو حقیر کمی کمین کہندے ہو انہاں دا انجام تے رب جانے میں کدوں غیب دا دعویٰ کیتا ہے میرا رب جاندا ہے تیسرے سوال دا جواب تسی کہندے کہ ساڈے ورگا بندہ ہے اے نو ساڈے ورگا بندہ ہے ولا اقول انی ملک تے میں کدوں کہنا میں فرشتہ تسی میری نفی کر دے تو ساڈے ورگا بندہ ہے تو میں کدوں کیا میں فرشتہ میں نہیں بندہ اللہ دا میں کدوں کیا میں فرشتہ جے تسی جاندے ہو ساڈے ورگا بندہ ہے تو میں کدوں کیا میں فرشتہ ولا قولوا للذین تزدری اعینکم لن یؤتیہم اللہ خیرا تے آ جڑے غریب نے کمی کمین میرے کول جنوں تسی کہندے ہو میں اے نہیں کہندا کہ اللہ انہاں نوں کچھ دے گا نہیں اللہ جانے انہاں دی قسمت جانے مطلب کہ اللہ نے انہاں نوں سعادت مند بنایا اللہ عالم بما فی انفسہم انہاں دے دل وچ کیویں دی سچی نیت ہے میرا اللہ خوب جاندا ہے انی ظلم من الظالمین جی اج میں دھکا دے دیاں تے ظلم ہے میں ظلم کرن نہیں آیا میں بندیاں دی قسمت جگان آیا قالوا یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا فاتنا بما تعدنا ان كنت من الصادقین
ویکو ایڈی سچی ستھری صاف گفتگو سن کے تے قوم کی کہنے لگی اے نو تو ساڈے نال جھگڑا کیتا ہے، اے نو تو ساڈے نال جھگڑا کیتا ہے، فکسر تا جدالنا، تو جھگڑے نو ودایا ہے، تو جھگڑالو ہے۔ گندے تے گھٹیا تے بغیرت تے کمینے لوکاں دا شروع تو طریقہ ادو بھی تے ہن بھی سچا مسئلہ بیان کرے کہیں گے جی مولوی جھگڑے فرقے پاندا ہے۔ انہوں نے سچی گل کی نور حسن قوم کہندی ہے جھگڑالو ہے، تو جھگڑا کیتا ہے، جھگڑا بدایا ہے۔ اچھا فاتح نا بے ماں تائے نا، تو کہندے نا طوفان آئے گا، جا لیا طوفان، جا لیا طوفان جڑا لیا نہیں۔ ان کنت من الصادقین، یہ سچے تے طوفان لیا۔ قال انما یاتیکم بہ اللہ ان شاء وما انتم بمعجزین۔ میں جڑے طوفان دی میں گل کیتی سی وہ جدوں لیا میرے اللہ نے لیا، آخو سبحان اللہ، جدوں لیا میرے اللہ نے لیا تے جدوں آنا ہے تسی پھر ٹال نہیں سکنا۔ ویکھیا جے اج دنیا دے ملکاں دے ملک سیلاب دے اگے بے بس ہو جاندے ہے کہ نہیں ہے؟ بڑیاں بڑیاں حکومتی مشینریاں ناکام ہو جاندی، سال پہلے انتظام کیتے گئے خبروں دے دیندے نے، ہر قسم سے سیلاب، ہر قسم کے سیلاب سے نپٹنے کے لیے حکومت نے بندوبست کر لیے ہیں، پر پھر فیل۔ اج معمولی سیلاب جڑے کسے نبی دی توہین تے سزا دے طور تے نہیں آندے، اے نہیں سنبھالے جاندے۔ تے اللہ دے پیاریاں نو چیلنج کیتا جائے۔ توجہ فرمائیو، اللہ کریم فرماندا ہے، جناب نوح علیہ السلام نے فرمایا وَلَا يَنْفَعُكُمْ نُصْحِي إِنْ أَرَدتُّ أَنْ أَنْصَحَ لَكُمْ إِنْ كَانَ اللَّهُ يُرِيدُ أَنْ يُغْوِيَكُمْ هُوَ رَبُّكُمْ وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ أَنَّهُ لَنْ يُؤْمِنَ مِنْ قَوْمِكَ إِلَّا مَنْ قَدْ آمَنَ۔ پیارے نو بس اج تو بعد کسی ایک بندے بھی تہاڈا کلمہ نہیں پڑھنا، وہی آ گئی جنہاں نے مننا سی من لے۔ پیارے ہن نہ کھپو، نہ بازاراں تے چوکاں وچ کھلو کے نہ سر کھپاؤ، نہ واز کرو، نہ تبلیغ کرو، نہ پیغام دیو، وہی آ گئی جنہاں مننا سی من لیا۔ ہن ایک بندے دا بھی وعدہ نہیں ہونا۔ فلا تبتئس فلا تبتئس، پیارے غم نہ کھا، بما کانوا یفعلون، انہاں دیاں دل شکنی والیاں حرکتاں تے دل تنگ نہ ہو۔ وَصْنَعِ الْفُلْكَ بِأَعْيُنِنَا، ساڈے سامنے کشتی تیار کر، بِأَعْيُنِنَا، ساڈیاں اکھاں سامنے، کی مطلب اسی ویکھ رہے ہیں، بنا۔ وہ جڑی لکڑی نہ کشتی بنانی سی، وہ لکڑی دنیا تے پیدا نہیں ہوئی، ساگوان دی لکڑی آپ نے اللہ دے حکم نال وہ کلمہ حاصل کیتیاں درخت دیاں، ساگوان دے درخت بیجے گئے، وڈیاں ہون دا انتظار کیتا گیا، تقریباً 100 سال دا زمانہ بیت گیا، وہ درخت وڈ کے پھر سٹے۔ اللہ فرماندا ہے وَصْنَعِ الْفُلْكَ، کشتی بنا، بِأَعْيُنِنَا، ساڈیاں اکھاں دے سامنے، وَوَحْيِنَا، ساڈی وحی نال، وَلَا تُخَاطِبْنِی، پیارے گل سن، جدوں کشتی بن جانی ہے تساں اپنے لے کشتی تے بہ جانا تے سیلاب آ جانا، طوفان آ جانا، جدوں انہاں ڈبنے تے پھر انہاں دی سفارش نہ کریں۔ وَلَا تُخَاطِبْنِی فِی الَّذِینَ ظَلَمُوا، تے ظالماں دے بارے میں سانو آکھیا کچھ نہ، انہم مغرقون۔ میرے پیارے نو اساں ظالماں نو غرق کر کے چھڈنا ہے، پھر آکھیو جے نہ سفارش نہ کریو جے، اجے پانی دا نام نشان نہیں، اجے کشتی بنی نہیں، اجے بنان دا حکم دتا ہے تے نال ہی دس دتا جے نتیجہ انہاں نیڑے آ رہا ہے، قریب آ رہا ہے۔ پیارے پر ظالماں نو ڈبن دیو جے کہ ڈبدے نو ویکھ کے ترس نہ کھاؤ۔ اللہ فرماندے وَيَصْنَعُ الْفُلْكَ، نوح علیہ السلام کشتی بنان لگ پے، 1200 گز لمبی، 600 گز چوڑی، 30 گز اچھی، 3 منزلاں والی،
نیچے والی منزل تے جانور حیوان چھپائے، درمیان والی تے انسان، اوپر والی تے پرندے. اللہ فرماندا کشتی بنان لگ پے. وَكُلَّمَا مَرَّ عَلَيْهِ مَلَأٌ مِّن قَوْمِهِ جدوں قوم دے سردار سکی زمین تے کشتی بندی ویکھ کے کولوں لنگھ دے، ساخروا منہ مذاق اڑان دے، ہس دے. ویکھو پاگل ہو گئے، سکی زمین تے کشتی ویکھو فائدہ یہ ضرورت ہے. کالا نوح علیہ السلام بولے ان تسخروا منا اج ساڈے تے ہس دے ہو فینا نسخر منکم کما تسخرون. اے ساڈا مذاق اڑاندے ہو، وقت آنے والا ایسی اس مذاق دا بدلہ لواں گے. کہ مطلب تسی ڈبدے ہو وغیرہ تے گل یاد کراواں گے. کئی بیوقوفاں دا ترجمہ یہ کیتا ہے اے ساڈا مذاق اڑاندے ہو اسی کل تہاڈا اڑاواں گے. نبی نہیں مذاق اڑاندے، یہ ترجمہ غلط کیتا ہے لوکاں نے. تقریباً جننے مترجمین نے سب نے وہ ترجمہ کیتا ہے. میرے آل حضرت امام احمد رضا خان واللہ نے عقل دیتی تو مت دیتی، انہوں نے ترجمہ کیتا ہے اے ساڈا مذاق اڑاندے ہو، وقت آئے گا اسی اس مذاق دا بدلہ لواں گے، یاد دلاواں گے تانوں. فسوف تعلمون اوے مذاق اڑانے والے ان قریب تسی جان لو گے میں جاتی ہے عذاب یخزی ہے کدے کول ذلیل کرنے والا عذاب کدے تے اتردا ہے ویحل علیہ عذاب مقیم دائمی عذاب کدے تے اتردا ہے. تانوں ان قریب پتہ چل جائے گا. کشتی بن گئی، مکمل ہو گئی. اللہ اکبر. حتی اذا جاء امرنا وفارت النور جدوں ساڈا فیصلہ آ گیا. کرک کوفے دا پہلا نام ہے کرک. کرک شہر وچ نوح علیہ السلام دے عبادت خانے دے قریب جڑی حویلی چ تنور سی، خاندان دیاں بیبیاں آپ دیاں خادماں روٹیاں پکا رہی نے، تنور وچوں پانی نکلنا شروع ہو گیا. ایک نے دوسری نو دسیا، دوسری نے تیسری نو، گوانڈ نو، محلے چ گل پھیل گئی. او ویکھو تنور چ اگ بالی تے اگ دی بجائے پانی نکلدا پیا. سارا شہر امڈ آیا ویکھن لئی. جدوں لوگ ویکھن لئی دوڑے آ رہے تے نال ہی میਂہ برسنا شروع ہو گیا تے جگہ جگہ تو زمین چ پانی نکلنا شروع ہو گیا. اللہ فرماندا ہے وفارت النور، تو نور ابلیا پانی. کل نحمل پیارے روح جلدی کرو، احمل فیہا من کل زوجین اثنین کشتی وچ ہر شے دا جوڑا جوڑا بٹھا لو، ہر شے دا جوڑا جوڑا بٹھا لو. واہلک اور اپنے گھر والیاں نو بھی بٹھا لو. الا من سبق علیہ القول مگر تواڈے گھر والیاں چوں جدے بارے چ رب دا فیصلہ سبقت کر گیا انہوں نہ بٹھاؤ. ایک آپ دی بیوی، ایک آپ دا بیٹا. سام، حام، یافس یہ آپ دے سالے بیٹے سن، انہوں نے بٹھا لیا. کنان بیٹا جڑا سی بدبخت سی تے بیوی والیا بھی بدبخت سی، انہوں نے نہیں بٹھایا. ومنا منا اور ایمان والے نو بٹھا لو. وما آمن معہ الا قلیل. اللہ فرماتا ہے بڑی لمبی زندگی تبلیغ کی میرے نبی نے پر تھوڑے بندیاں بنیا. 70 80 90 بندیاں دا ذکر ہے، 100 تو تھلے تھلے 950 سال تبلیغ کی تھی. عمر آپ دی 1780 سال ہوئی. نوح علیہ السلام دی عمر 1780 سال. لیکن قرآن جڑا فرماندا نا وَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا 50 عاما. اللہ فرماندا نوح علیہ السلام قوم چ ٹھہرے 1000 سال چ 50 کٹ. 1000 سال چ یہ قرآن دی آیت کا ترجمہ کر رہے ہیں. یعنی کتنا بن گیا؟ یہ جڑا 950 سال قرآن نے فرمایا یہ نوح علیہ السلام کی عمر کا ذکر نہیں، یہ اس زمانے کا ذکر ہے جڑا طوفان تو پہلے آپ نبوت فائز ہونے تو بعد تبلیغ کرتے رہے. 40 سال تو بعد سیلاب آن تو پہلے تک جڑا عرصہ قوم تے ٹھہر کے تبلیغ کی تھی وہ 950 سال. توجہ ہے؟ سبحان اللہ. ادھر منن والی مائی ہے یا نبی اللہ مینو پتہ لگیا اج کل کوئی بحری بیڑا تیار کر دیو پے. فرمایا اماں سیلاب آن والا ہے، طوفان آن والا ہے.
تے پھر یا نبی اللہ میں نظر بھی میری کوئی نہیں تے پیر بھی ترن جوگے نہیں، تے پھر کوئی سنا بھیج کے تے مینوں کسے خادم ہاتھ منگا لیو، مینوں بھی نال بٹھا لیو۔ میں ٹھیک ہے، وقت آیا تے یاد نہ رہا، مائی اپنے گھر میں اللہ دی یاد وچ نہ ذکر نہ غرض کسی سے نوازتا، مجھے کام اپنے ہی کام، نہ غرض کسی سے نوازتا، مجھے کام اپنے ہی کام سے، تیرے ذکر سے تیرے فکر سے تیری یاد سے تیرے بعد میں ذکر ہے، تفصیل تے کہ سنو گے نا کہ جو آپ کشتی تے بہ گئے، طوفان آ گیا، 150 دن پانی ودتا رہا، 5 مہینے جب پانی ودیا نا تے پھر اس پانی اتنے کشتی تیرتی پھر سدھی خانے کعبے گئی۔ وہ تو عمارت تے نہیں سی نا، حضرت آدم علیہ السلام دے رکھے ہوئے پتھر ہے سن، اتنے بیت اللہ سے جاتے کشتی 40 دن پھر طواف کیتا کعبے میں، پھر 5 مہینے پانی دے اترن تے لگے، 5 مہینے پانی چڑھن تے 5 مہینے اترن تے، جدو بعد میں آپ وہ چیتا آیا نا مائی دا، سلاب آ کے چڑھ کے اتر بھی گیا ہے، زمین سک بھی گئی ہے، مائی والے گئے تو دیکھا مائی بوا ٹو کے اندر بیٹھی، آواز دیتی مائی دی یا نبی اللہ پھر مینوں ضرور دسیا جائے جدو سلاب آنے والا ہویا، آپ فرض کر دیں خدایا تیریاں قدرتاں تے مہربانیاں نے، میں مائی سلاب سے آ کے اتر بھی چکیا ہے، یا نبی اللہ مینوں نہیں پتا چلیا، اہل علم فرماندے نے یہ نتیجہ ہے مائی نے بھروسہ کیتا اللہ دے نبی دے تے، میرا فرمانا چاہتا ہے میرے نبی دا جڑا بھروسہ کرے علی دا وال نہیں نکالی اور دین۔ پانی جدوں بلندیاں تے جاندا پیا کشتی تیر دیے، جب حضرت جناب نوح علیہ السلام وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم، جناب نوح اللہ دے حکم نال کشتی تے سوار کر لگے، بندیاں نوں فرماندے نے بھئی بسم اللہ پڑھ کے چڑھو، بھائی بسم اللہ پڑھ کے کشتی تے بیٹھے، بسم اللہ پڑھ کے بسم اللہ پڑھ کے بیٹھے ہو، او دے نام نال ہی انہیں چلنا ہے، او دے نام نال ہی انہیں رکنا ہے، بسم اللہ مجریہا، فرما اللہ دے حکم نہ چلے گی، اللہ دے حکم نہ رکے گی، او دا حکم کڈا غلبے والا ہے، وَهِيَ تَجْرِي بِهِمْ فِي مَوْجٍ كَالْجِبَالِ، اللہ فرماندا ہے پانی دیاں موجاں دے اوتے کشتی دوروں انج لگدی سی جویں پہاڑ، 1200 گز لمبی، 600 گز چوڑی، 30 گز اونچی، اتنے آپ پہاڑ لگنے، اللہ فرماندا ہے انج لگتا سی جی پہاڑ تیرن ڈے، تو جو ہے اجے نوح علیہ السلام دا گستاخ بیٹا ونادا نوح ابنہ، نوح علیہ السلام اپنے پتر نو آواز دیتی، وکان فی معزل، وہ ایک کنارے تے سی، اجے پانی چڑھن ڈے تے قریب ہی پہاڑ ہے، یا بنیا نوح فرماندے نے او بیٹا ارکب آجا سوار ہو جاؤ، مانا ساڑھے نال سوار ہو جا، ولا تکم مال کافرین، کافراں ول نہ جا، ساڑھے والا اپنے باپ نو پہچان، اللہ دے نبی نو سیان، آجا قالا صحابی لا جبل یاسمنی من الماء، گستاخ پتر بولیا ابا اے جڑا پہاڑ ہے میں پہاڑ تے چڑھ جاں گا، مینوں سیلاب تو بچا لے گا، ابا تو نہ مینوں کشتی دے لالچ دے، میں پہاڑ تے چڑھ جاں گا مینوں بچا لے گا، قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، جناب نوح فرماندے نے اج کوئی کسے نوں نہیں بچا سکتا، نہ پہاڑ بچا سکتا ہے نہ اور کوئی آسرا بچا سکتا ہے، اج وہ بچے گا جدے تے میرے رب دا خصوصی رحم تے فضل ہوے گا۔
پہاڑ نہیں بچا سکنا، آ جا، اجے گل ہون رہی ہے۔ وحال بینہم الموج، باپ دے بیٹے دے درمیان ایک موج آ گئی، پانی دی چھل آئی، فکانا من المغرقین، پتر غرق ہو گیا، غرق ہو گیا۔ کشتی چلتی رہی، جدو وقت پورا ہو گیا وکیلا حکم آیا، یار دو اے بلائی ماں، او زمین اپنا پانی چوس لے، حکم آیا او زمین اپنا پانی نگل لے، اپنے وچ واپس لے لے۔ وَيَا سَمَاءُ أَقْلِعِي، اے آسمان تھم جا، یعنی اب بدلو برسوں تو رک جاؤ۔ یہ تو پتہ چلتا ہے کہ جنی دیر پانی رہا ہے نا، چڑھتا رہا ہے، نال باہر نہیں ہوئی رہی، زمین چ بھی نکلتا رہا پانی۔ یہاں 5 مہینوں جی پانی چڑھتا رہا ہے، بارش ایک دن بھی نہیں رکی۔ اللہ فرماندا ہے زمین پانی چوس لے، وہ آسمان تھم جا، رک جا۔ وغید الماء، پانی خشک ہو گیا، وقودی الامر، اللہ دا فیصلہ ہو گیا۔ واستوت علی الجودی، جودی پہاڑ دے نال کشتی جا کے لگی، پانی نیواں ہو رہا آہستہ آہستہ۔ جدو تھوڑے پانی تے رہ گئی، آپ فرماندے نے میرے کو پتہ کر کے آئے ہن زمین سے ادھر ادھر پھیل کے کی صورتحال ہے۔ کوے نو بھیجیا، وہ جڑے انسان مرے ہوئے سن، تردے ہوئے، پھلے ہوئے، پھٹے ہوئے، کوا مردار کھان لگ پیا۔ بھول گیا نبی دا حکم کہ واپس جا کے دسنا ہے۔ آپ کے منہ چ لفظ نکل کے مردار ہی کھائے گا تے لوگوں کی نظر مکروہ تے ناپسندیدہ سمجھا جائے گا۔ پھر آپ نے فرمایا او کبوتر نو بلاؤ، جا بھی تو پتہ کر کے۔ کبوتر آیا زمین تے، زیتون دے درخت دا پتا مونج پھڑیا، اپنے پیراں نو مٹی ملی تے آ گیا۔ مطلب یا نبی اللہ میری پیراں دی مٹی تو اندازہ کر لو پانی اتر چکیا ہے، تے زیتون دے پتے تو اندازہ کر لو اللہ دے فضل نال درختاں دے پتے دھل کے صاف ہو گئے نے۔ ونادى نوح ربہ، ہن نوح علیہ السلام نو پتر دی یاد آئی، بھاویں بے ادب سی، بیٹا سی۔ فقال رب ان ابنی من اہلی، اے اللہ میرا بیٹا میرے اہل وچوں سی، تیرا وعدہ سی نوح اج تینوں بھی بچاواں گا، تیرے اہل نو بھی بچاواں گا، تے میرے اہل وچوں سی، مطلب کہ ڈوب گیا میرے اہل وچوں سی۔ وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ، اور تیرا وعدہ سچا، وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ، تو سب تو بہتر فیصلہ کرنے والا۔ قَالَ يَا نُوحُ إِنَّهُ لَيْسَ مِنْ أَهْلِكَ، اے نوح تیرے اہل وچوں نہیں سی، کیوں؟ انہ عمل غیر صالح، او دے کم چنگے نہیں سن، او دے نبیاں دی نیابت نیکاں دی جانشینی دے اہل ہوندا جے دے کم چنگے ہون۔ ولا تسالنی مال لیس لک بھی علم، نو جس گل دا پتہ نہ ہوئے سوال نہ کری میرے کو۔ انی عائذ کان تکون من الجاہلین، بے خبراں نہ بن۔ آپ نے فوراً معافی منگی، قال رب انی اعوذ بک، اے خدا میں تیری پناہ پکڑنا، ان اسالک ما لیس لی بہ علم، کہ اس گل دا سوال کراں جدا مینوں پتہ نہیں۔ والا تغفر لی، جے تو مینوں معاف نہ کیتا، وترحمنی، جے میرے تے رحم نہ کیتا، کم من الخاسرین، میں گھاٹا پان والے چ ہو جاں گا۔ تے اللہ اپنے نبی نوں عزت دین لگے، کی جڑا سن کے پہلو آکھے سبحان اللہ، اللہ نوں عزت عطا فرمائے۔ قیل یا نوح اہبط بسلام منا وبرکات علیک وعلی امم ممن معک وامم سنمتعہم ثم یمسہم منا عذاب علیم۔ اے پیارے نوح، جانوراں نوں بھیج کے پتہ کرایا جے، پیارے تنوں پتہ تے لگ گیا زمین خشک ہو گئی ہے، ہن ساری طرفوں سلامتی نال تشریف لیاؤ، آکھو سبحان اللہ۔ اللہ اس منظر دے صدقے، اس پیارے نبی مبلغ دے صدقے سانوں بھی یہ برکت والا اعزاز عطا فرما، جنت دے داخلے دے ویلے
اینو سلامتی نال تشریف لیاؤ منا ساری طرف سلام ہوئے پیارے نو سلام ہوئے وبرکات علیک ساری طرف برکتاں دا می برسے تیرے تے والا امم ممن معک اور جن لوگ تیرے نال نے انہاں سارے تے برکتاں ہو پتہ چلیا نبیاں دی غلامی چ برکتاں قربت وچ تے جڑا نہ مننے حضور فرماندے نے سنو گل جے کہ زندگی چ کے سنی ہے تے دہرا لو یہ تے معلومات چ اضافہ کرو حدیث پاک حضور فرماندے نے امام الانبیاء بول صلی اللہ علیہ وسلم نوح علیہ السلام نے دے زمانے چ حضور فرماندے نے جے اس کافر قوم چ اللہ کسی تے رحم کردا تے اس چیخا مارنے والے بچے تے ضرور رحم کردا صحابہ پوچھا یا نبی اللہ چیخا مارنے والا بچہ کون سی فرمایا جدوں پانی چڑھنا شروع ہویا ایک بی بی شیر خار بچہ لے کے پہاڑی تے چڑھ دی جا رہی نوح علیہ السلام ویکھن دے جویں جویں اونچی ہوندی جا رہی پانی بھی اونچا ہوندا جا رہا ہے پہاڑی دی چوٹی تے چڑھ گئی پانی اتنے بھی آ گئی پنڈلیاں ناف تک سینے تک جدو عورت کا منہ نک ڈبن لگے انہیں دونوں ہاتھوں بچہ اتنا چک دیتا یعنی آخری کوشش کی تھی پتر میں بچاؤ کی جدو آپ ڈبن لگی قدرت کا نظام کیسا ہے اللہ کریم نے ماں باپ کے دل میں اولاد کی محبت کیسے پیدا کی جدو حضور فرماندے نے جی اس نافرمان کافر ظالم قوم تو کسے بندے تے اللہ رحم کردا تو چیخا مارن والا رون بلکن والا بچے تے اللہ ضرور رحم کر دیندا لیکن نہیں کیتا جدو پہاڑ دے اوتے چوٹی تے چڑھ گئی پانی وچ غرق ہونا شروع ہون لگی جدو پانی وہ منہ تک گلے تک پہنچیا تے بچہ نے موڈے لایا سی دونوں ہاتھوں تا چک دیتا اور ساری پانی کے غرق بچہ اتنے نظر آ رہا ہے حضور فرماندے نے بچہ چیخن دے ڈر کے لیکن نوح علیہ السلام نے دعا کی تھی لا تسر خدایا ایڈے نافرمان اے مینوں جھوٹا کہندے رہے تے میں کہندا رہا میری قوم انہاں مینوں گمراہ آکھیا میں کہیا میری قوم انہاں میرے تے بہتان بنلے میں پھر بھی خیر خائی کر دیا خیال سہو لوگوں میں تہاڈا بھلا چاہنا میں تہاڈی خیر خائی چاہنا انہاں پھر بھی نہیں منیا اے اللہ ہن روئے زمین تے کوئی کافر بھی نہ زندہ رہن دے اودا پتر بھی نہ زندہ رہن دے کہ ماں باپ بھی نہ زندہ رہن دے اگر انہاں کافراں نوں چھڈے گا انہاں کافراں بدکار بچے پیدا کرنے نے انہاں منکر تے کافر بچے پیدا کرنے نے اے اللہ کوئی زندہ نہ رہن دے بھاویں چھوٹا ہوے یا بڑا ہوے مرد ہوے یا عورت ہوے بچہ ہوے یا بوڑھا ہو پتا چلیا قدرت کا نظام ہے جو امتحان جو گزرتے ہیں جدو پاس ہوندے نے اللہ سلامتی دے تحفے پیش فرما دے حدیث پاک ہے جڑے بندے دنیا تے تکلیفاں چ نے نا مصیبتاں وچ جدو جنت وچ بیٹھن گے نا جنت دے روشن داناں چوں تے دروازیاں چ منہ وگا کڈ کے نا فرشتے کہن گے سلام علیکم بما صبرتم جڑا تسی دنیا تے صبر کیتا سی نا او دا انعام ہے سانو رب نے حکم دیتا ہے تانوں رب دا سلام پیش کرنا ہے صبح بھی دوپہر بھی شام ہر ویلے اللہ دا سلام پیش ہوئے گا کوئی تھوڑا جا انعام کے نہیں نا دنیاوی کامیابیاں تے نقصان پذیر ہو جاندی حکومتاں نو زوال آ جاندے دنیاوی حسن و جوانی ایک دن ختم ہو جاندی لیکن جڑا او اعزاز اللہ اپنے بندے نو عطا فرمائے جنتی پلگاں تے تکیے لا کے ٹیک لگا کے آمنے سامنے متقابلون آمنے سامنے جنتی پلگاں تے بیٹھے ہون گے تکیے لگا کے تے فرشتے تھوڑا جا دروازہ کھول کے کہتے سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار ہوئے گا سلام ہوئے تواڈے تے او صابرو او صبر کرنے والے او سلام ہوئے بہت اچھا کار ملیا تانوں بڑا گھر ملے نوح علیہ السلام دے او تبلیغ دا زمانہ اینا رب نو پیارا لگے ایتھے ایک گل بھی سن دے جو اج بعض دفعہ بعض بندے کہہ دیندے نے ویکھو جی اج لوکاں نو جمعیاں دا تقریراں دا اثر کیویں ہوے مولویاں دی زبان چ تاثیر نہیں رہی اے جڑا بندہ جملہ کہندا ہے غلط کہندا ہے چلو مولویاں دی زبان تے تاثیر نہ رہی تے نوح علیہ السلام تے نبی سن
انہوں دی گل پھر کیوں نہیں بنی گئی؟ 9.5 صدیاں تبلیغ کی تھی تے 70-80 بندیاں نے کلمہ پڑھے. کوئی مائی دلال کہہ سکتا انہوں دی زبان چ اثر نہیں سی؟ بولو بولو. پتا چلیا میرا پورا بیان کرنے والے دی تفسیر کی گل نہیں مکدی، سننے والے دی تقدیر کی بھی گل مکدی ہے نا. وہ قسمت اس قابل ہے کہ نہیں ہے؟ تجھ سے کیا ضد تھی اگر تو کسی قابل ہوتا؟ اس کے الطاف تو ہیں عام شہیدی سب پر، تجھ سے کیا ضد تھی اگر تو کسی قابل ہوتا؟ وہ دے کرم و فضل کے عام سمندر جاری نے بندے تیرے نہ ضد کی تھی کہ تو کسی قابل ہوتا. اس کے الطاف تو ہیں عام شہیدی سب پر، اس کے الطاف تو ہیں عام شہیدی سب پر. تجھ سے کیا ضد تھی، تجھ سے کیا ضد تھی اگر تو کسی قابل ہوتا؟ تیرے نہ قدرت نو کی ویر سی؟ کوئی قابلیت ہی ہوندی، کوئی اہلیت ہی ہوندی؟ اللہ فرماتا ہے ساری طرف سلام پیش ہوئے پیارے ہن سلامتی نال تشریف لے آؤ، اترو کشتی تو سلامتی نال. میرے مدینے دے تاجدار نے باں کھڑی کر کے فرمایا میری اہل بیت دی مثال نوح علیہ السلام دی کشتی دی طرح. یا نبی اللہ کی مطلب؟ فرمایا طوفان دے ویلے صرف وہ بچے سن جڑے کشتی وچ سن، تے فرمایا میری امت وچ ایمان صرف وہ قبول ہوے گا جے دل وچ اہل بیت دی محبت ہوے گی. جڑا اہل بیت دی کشتی تے نہیں آئے گا غرق ہو جائے گا. تے فرمایا میرے صحابہ ستاریاں دی طرح نے، میرے صحابہ ستاریاں دی طرح نے. کی مطلب؟ پہلے زمانے چ لوگ رات دے راہی صحراں دے مسافر کشتیاں بحری بیڑیاں سے سفر کرنے والے تاریاں نو ویکھ کے منزل دا تعین رستے دا تعین کرتے سن، صحیح جا رہے ہیں کہ غلط جا رہے ہیں. فرمایا کشتی اہل بیت دی محبت دی، رہنمائی صحابہ دی ہدایت دی، اے دو کام تسی حاصل کر لو، مطلب کی کامیابی دی گارنٹی اسی دینے ہیں. میرے اعلی حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی کیا خوب دونوں وسیلیاں کا ذکر کر دینے. اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول، اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول. نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی. اہل سنت کا ہے بیڑا، بولو اہل سنت انشاءاللہ بھی آنکھوں ڈالا. اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول. نجم ہے، نجم دا مانا تارے، نجم ہے اور ناؤ کا مانا کشتی. نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی. اللہ تعالیٰ محبوب دے دامن دا صدقہ خوبیاں اور خیراں عطا فرمائے. فیصل آباد ماشاءاللہ تشریف لے کے جاندے ہو، حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی مزار پاک اتے بھی حاضری دیندے ہو. یقیناً ہر سنی بریلوی جو بھی میرے ہیں جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی اے نشانی ہے. محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے. تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے، مسلک حقہ دی خدمت بھی